ناظرین آج ساڑے سامنے موجود ہے تحریک انصاف دا 3 فٹ دا فوجی شیری مزاری نیری آوازاری کی گل ہے باجی انہیں ہار لے کے آئی ہیں عمران خان نے کدے میٹرک تو نہیں کر لیا نہیں عمران نے میٹرک نہیں کیتا میں شیو کرائی ہوں وہ جڑا نائی بیٹھا ہے وہ دیکھو جا تو ہی ٹینڈ کرا لا مفت کرن دے ہی جا کیوں میں ٹکر مارنی ہوں نیولے دے منہ والا نہ ہوئے تھا باجی اپنا منہ بھی غور نال ویکھ انج نہیں لگتا جویں جویں روٹیاں لانے والی گدی ہندی ہے شاپر چ مرود پائے ہندے ہیں سارے پھلاں نوں گنجل پئے ہے پتہ نہیں اونتر جانا کسے قبر تو چک لے آیا چلو نہیں جدوں تک دسیا نا میں نہیں جانا تو تا حکومتوں میں ٹھیک ہاں ویسے باجی تیرا سر ویکھ کے ڈر لگن ڈیا ہے تو تے آپ ہی نہ رولا پا لینی تینوں ہار پان دی کی لوڑ ہے ویرے رولا تے میں سیاست دے وچ آن تو پہلے پاندی سی ہن تے میں کمیٹیاں پاندی کھاندی ہاں اے ہار میں اس خوشی چ لے کے آئی ہاں کہ پولیس والے نے جدوں سانو کٹن آنا تے اسی انہاں دی راج پچھاواں گے